سسی، سسی، سسی کپڑیاں دی نہیں ماندیاں دی لکاؤ، میں تے بلوچ پرانیا۔ پکیندی او نہ تھکی روٹیاں آ، مون پکیندی رہ گئی کھانے۔ بلوچ اٹھاں دیاں لئیاں کار نکیلاں، او نہیں کنڈولے اچھے کو پھلانے۔ باغ سسی اٹھاں چ بندا، مالی آلے آلے کرن وتدا۔ اوہدی کوک سسی دے تھانے، سسی او کوئی ڈاکھی پھلکی۔ باغاں، او باغاں لے ویکھ آئی گیو، تے اساں باغ رکھ کی کرانے۔ ہادی اگے میں کھادی 10 ماہ توں لمکی ودی آموں۔ ہن قادر انیاں لوکاں دے بہنے۔ سجناں دی توڑ مینوں اے نانگ کیتا۔ اے جی وچوں منڈیاں دے جانا ڈھور وکانے۔ سہیلیاں میرے کولوں پیاں پچھینا، غلام رسول کالج پڑھنی آیا۔ اے تینوں ماپیاں چک کے گھتے دے وار تے گانے۔ حالی گھر ماپے دے غریبی ہوئی اے۔ چاچا، اے شما، شما، اے تے ساوریاں دے اتے گود نہیں لانے۔ اے وطن آئی تٹ پچھا، سجن میں تینوں دال سمجھیندی۔ اے کدی اتے منجی دے پیا دے۔ اے نان کے ماسٹر بہت سی جانے، اے میں بوٹا امب دا لایا تے کدی بس چھاں تے۔ نال جنہاں دا سفیر سنگت ساڈیا، او سجن گئے نی باغ چنار تے۔ تے او ڈڈلے سامی بہوں گزریا ہویا، سجن کے اگے لاگ سلا تے۔ ہاڑ تینوں نود گدن دی وطنیا، اک وار لکاٹی اللہ دے ناں تے۔ ساڈے نالوں پرے تھی کے تلوار چلایا، او یار میرے رکھدا گل پرواہ تے۔ اے کیڑی رانی غریبی دے، نیت وقت نہیں راندے بادشاہ تے۔ بیڑا قادر کدی لیندا، دھکا دیون واس ملا دے۔ اے سجن مینوں لکا، آج مینوں او وی چھڈی جاندے ہو۔ او جیڑا سمجھا ساڈیاں بات۔ اے ایندا وطن آ تٹ پچھا، اینوں بلوچ پچھا، اینوں اے پچھا تھوڑا، آ چٹھی لے کے اگلی وتھی کر دے اب۔ اے بھائی، زیب دا چونکہ پہلا وارا ای، ترے ترے ڈھولے، دو دو وارے۔ ہاں، ترے ترے ڈھولے، دو دو وارے، نہ تے فیصلہ ہو جاسی۔ میری صلاح ہے اک نواں وی تہانوں سنائی چا۔ اگے جی۔ اوئے یار وی اوئے جانی او سجنا جو ماریا اوئے نی اخیر دا ٹھپی آئی نوں۔ میری کول لکھ وگی ایویں جاندے ہزانی۔ او تھرو سخار کے وگے جاندے نی آئی پکی آئی نوں۔ میں تھا جائی نوں نند تھڑی دی کیتی آیا۔ اجے وی آئی سونیا جیہڑا جیاں نوں چھڑیندا او آئی، بڑا ذریعہ لائق سچے نوں۔ مینوں آج لکھ من کار چھڈیا لانے۔ اجے وی آئی گلیاں لکھوڑ چھڑیندے نیں آئی وٹی نوں۔ ساڈی آئی بھیڑ ہو جنہاں نوں، اے جائز لکھ اکھ نال وی ادرائی گئی وا۔ او آئی تے او نصیر جائے کھوی تلی آئی گٹی نوں۔ اڈیاں ساڑ کے بولو رویاں ودیاں۔ اجے وی آئی دل کا کھان نوں لگے۔ موڑا کھوڑ کے آئی بامبڑ مچے آئی نوں۔ سجوڑ ماسٹر ٹریان گا تو جدائیاں۔ مینوں عرصہ گزر گیا نی آئی، اے موا خدا دا تھکی آئی نوں۔ جیندا مان کسے دا اتھے وسنا تاٹی او پچھاں۔ سنجی اس موت بندیاں نے مار چھڈیا آیا۔ فقیر نوں چھوڑ دے وی نی میری اڈائی، تے مینوں سوچ سجناں دا لائی گئے۔ جس ویلے پردی تیار سینا دی سنیا موں۔ ماسٹر میری اوئے کنگری دی آئی ڈائی گئے۔ بول گئی اکھ گیا تی وی او شیشے۔ آ جائے دو آخر مانا دی ایمان دے وچ راہ گئے۔ اجے وی آئے سٹ جوان ہو شکاریاں۔ اجے دا ماری لکھا بیٹھے رشو دس چھائی گئے۔ سکھاں نوں لکھا لائیاں نوں ناندیاں۔ الٹا کنڈی اوئے، اوئے کڈنی اے آؤ پائی گئے۔ ساڈی آئی لکھ پیڑ ہو جنہاں نوں۔ اے جو اکھ نال وی آدی پئی پیاں ویاں، آئی بندہ شود مجیے دے اُتے بائی گئے۔ اجیندا مال کسے دا اُتے وی وطنا۔ سکلی ہوئی دا متھے وی لگیا۔ اگے کیتی ادی ترام دا وکھاؤن۔ ایسا غم دا ویاج کانا دا سوہنیا، انا سیال دا چھتیاں دیاں کوراں۔ ماتھیو قلم کو پیا الکا جیویں پہلا گتیاں نی آئی مورا۔ رات پچھلی وائی کھلی اے۔ الکا چٹھی، چٹھی الکا گلیاں ڈول ورا۔ سوویں، مینوں آہدا من القاسم کیہڑا ٹوراں۔ کدی اج نواں دل تھا پیار دے۔ اج وی او رمانے نوں آئی وے روندے کیویں چھوڑاں۔ مڑ وی آہدی یار قدم ساڈا۔ جتھے وی تینوں پوین ساڈیاں گل دیاں لوڑاں۔ جیندا مال کسے دا اتے وی ودھنا۔ لے کے کالیاں رکھاں دے وچ دی وکھا، بے وکھا آلیاں ساڈیاں ڈھڈ جاسی بیٹا جوڑاں۔ اوئے آؤندیاں نال دیاں سہیلیاں دا، انہاں سجناں بانہہ دے اتے دیگ چا چاڑھی اے۔ اک میرا لوکاں دا بلوچا، دکھایا دیہاڑیاں زندگی ساڑی اے۔ اج پتہ مینوں لگا کوئی نہیں لگدا۔ ایس بروارے کیوں وسدی جھوک اجاڑی اے۔ میں راہیاں توں پچھاں، اج لکھاں دا سوہا وائی نوں کیویں کھاندی واڑی اے۔ او اولاد کما کے گیا نیاں، جیویں رات پچھلی نوں لاد کے آئے ٹردا باڑی اے۔ بندہ لگدیاں نال سوہنا لگدا اے۔ ہتھاں دعاواں دیاں سوندی تاڑی اے۔ اج متھے لگا لگا، ماں دی وی اج خوشی دا گئی دیہاڑی اے۔ استاد مانس نواں منہ، کان دیہاڑی دا اُتا کھلا پیر بخاری اے۔ ودیاں نٹی جیویں پیاری وطن دا کھودا۔ چاچا شمیا مکھدا، آ چلی آؤندی گڈی آونیاں شہر ملتان نوں۔ ماما اونوں راہی ساتھ مریندی۔ بلوچا رولا پائے گا لکھیڑی جان نوں۔ اجی اڑ میں پواں۔ میں ساتھ مریاں دیاں پیر پاک دا سلطان نوں۔ آپ توں سکھ پیا وسدا اے۔ ریاض بلوچ روح گلائی سرکار گزران نوں۔ استاد مارس نے میں مزور لگے ودو اس رنگ دکان نوں۔ دعا ایہو آہندا بچیاں نوں کریناں، کدی نہ پوے وار زبان نوں۔ ایہہ عادت ہزار کیتی اے۔ ایہہ آندی دی عرباں دی شام نوں، اوہ آنسو اکھ پئے وسدے۔ جو کدی آگا سکھاں دی جان نوں، ایہہ عاشق دیاں گلاں پچھو۔ شاہ شماس بنیا گدودا لگا جیا میرا میرو۔ او مار سیک ملتان نوں۔ پتہ لگیا نوں نائے۔ میں خبر کیا نی لوک انجان نوں۔ نال تیرا جوندی میری اے۔ میں سچی خیر غلام نوں اگے جاندے۔ او مزری کنال گتا سدھیا والا نوں۔ سونے دی قدر پچھو۔ ملو چاہو کیہڑی سونا یا نائی نوں۔ اک داغ نہ پوے۔ میں بھلی بیٹھی آں لوڈیاں چالاں نوں۔ آنسو اکھ پئے وسدے۔ ایتھے ٹریا نی چھان کنگالاں نوں۔ اے دمی دارا اے، ہک ایندے جاندا اے۔ ایہہ بڑوانا کیہڑیاں کرے میں کالاں نوں۔ وا گیا توں پچھے لکھے اتے بھوئیں دے مارا مگدے دیاں بالاں نوں۔ اگے اسے عشق دا پچھے رانجھے نوں مارے تکے بن جائیاں بڑیاں جاگ سیالاں نوں۔ دنیا دیاں مثالاں میں لگا نیا توں پردیسی ڈو مٹھو ڈو اڈو اڈو، دعا چھٹ گئی اڈی ننا نوں۔ او لگا کئی سوچیے ٹائم گزارن دی۔ جیہڑی کیتی اے سجناں بودی دیاں، او پیراں اے مڈھوں کائی نہیں آئی گل وسارن دی۔ انگلیاں بن کے چھلے ماں دی لا لیانے آں۔ اسی تاں انج نیتی ودیا سی آئی جندڑی وارن دی آ۔ ہر دے بول تے سپراں ہیرا ہوندا اے۔ نال اے وڈی گل ہوندی ہر لائق کاوڑ مارن دی آ۔ اج توں جاویں وے مٹھو کھوہ طوطیا، او نصرت دے کئی کریا کہ غصے انہاں دے ٹھارن دی آ۔ آکھی لڑائیاں چھجو چنگیاں کہ کوئی نہیں ہوندیاں۔ نالیاں شریک کریندیاں نیاں، کہ مظہر کھیڈ اجاڑن دیاں۔ تاڑیاں والے بندے مزار وی کہ مگرے ہوندیاں نیاں۔ انہاں نوں عادت ہوندی اے کہ مڑ ڈھیر پاڑ پاڑن دیاں۔ او پچھے تے چاچا سیونے اوکھے ہوندے نیاں۔ او شمی آواز کرال کے سوچیے کہ بیڑیاں تارن دیاں۔ سانوں جیندیاں عمر حیات دیاں سلام نوں دیندا۔ او پچھے لکاں لوڑ کیہڑی اے، وے قبراں دے اُتے اچھاڑ چاڑھن دیاں۔ او جیندا وتنا تے کوئی یار خان کلورا۔ سانوں آئی بلوچاں دا لوڑ کائی نہیں۔ او تان ڈھیرا بغاران دی بندے ویاہ کناں دے لکھ سوہنے لگدے، سوہنیاں نوں گتی سوہنے لگدے، لگدے آئے تے سر دے اُتے بودی لمدی آ۔ سجنا بابے دیاں گلیاں کھات جدائی دا۔ او نائل پیراں کئی بوٹی آئی پیتی آئی نے بھنگ دی آ۔ آج میں خاتوناں دا پڑھ کے او حیران گیا موا۔ ماں دی سپرا انہاں چٹھی گھلی ہوئی کہ کیہڑے رنگ دی آ۔ سانگ ہوئی توئے توڑ نہیں پاونا کہ نائی ہوا۔ او پہلے دیا سوچ لیندو آئی سجانگ دی آ۔ پتہ تاں پتر کبیر دیا لگی آلیاں نوں ہوندا اے، تے گڈڑی پاریاں دی وچھوڑے دی پانڈ دی آ۔ او جیندا وتنا تک لمبار دیا ہٹی پچھا۔ توڑ آواز کاویا سنی گالاں۔ میں لاگ دی سجنا دی پردیساں تیاری وی نہ ساڈے نال وعدہ کیتا۔ ہک سنگ رمانیا باک لیا نیا۔ نالے آؤ تے دوا گھروں پانی نہیں آئی پیتا۔ چاچا شمیا وا تے چپ کر کے وگ گیا نی، ویسی ہن لڑائی کی طریقہ بریاں دیاں پیڑاں لکھاں وچھوڑا دی پھٹ جدائی دا کسے نہیں سیتا۔ اوئے اگے تاں سیداں چپ وچ وسدیاں سے۔ او نال آئی تاں گل دکھاں دا گیا پائے طریقہ۔ او پری ساڈیاں نوں چا کے وگ گیا نیاں۔ او ماں دی ساڈے نال صدیاں دا مار گلی کا۔ او جیہڑے چاچا شما اے کوئی نہیں بھجنے۔ سالس جنہاں دا اینج بلوچاں دا جاوی او بدنیتا، جیندا وتنا تے بھویں پچھاں اکھیں توں گیا کڈیتا۔ مینوں میرے اپنی دل لگی ہے تہاڈے بھراواں نال، ٹھیک ہے نا؟ اور میرے او پتراں جیڈے وی ہن، بھراواں جیڈے وی ہن، آپاں دی تاں ساری عمر لڑائی وڈیاں نال وی نہیں رہی، تے جو مینوں کجھ وی آکھ لین تاں چپ کر کے گھر وگ جانا، اساں کی کرنا ہے؟ خیر صلا، کسے لے تاں وی جاون دیسن۔ ہائے، ہائے، ہائے۔ نہیں بھائی، کجھ آنے ہیں۔ کوئی وی لگے نا، حافظ صاحب جو آکھ چھڈیا، اوہ چا کرینے آں۔ ہاں۔ آکھساں، آکھساں۔ او ہولو ہولو آکھساں۔ اے مینوں وارا آکھن دیو۔ او تہاڈی فرمائش پوری کریساں۔ اے جے رہندی۔ او ہولو ہولو لا کے، ہولو ہولو سن سنائی جا۔ اکھیں، اکھیں، اکھیں تیریاں لکھ سوہنی اکھیں او، ہو ارماناں دا جنہاں جنگل دتے ہن گھمے۔ جوانی نہ پھر اکھیں دے اتے آئی اے، جنہاں وچوں پہاڑاں نے کڈھے ہن سونے۔ او کسے پھر ساڈے نال ملے دعا، شالا انہاں نوں خیراں دیونے۔ کجھ اسیں وی اکھیں تیریاں چوں کھٹیے، اگے سفیر گڑٹے وچارے کونے۔ اکھیں سویلے خیر کریندیاں ای نی، جلے کئی کئی کوئی راہی پاندھی کول کھلونے آ۔ اکھیں چوں تھدی ٹریاں ایڑا، اگاں دیدار ویکھ کے سور دے جا کتھوں نے آ۔ اکھیں کیہڑیاں گتی راضی ہوندیاں، جدوں اینا اپنے پاسے، پاسے دے نال تے موڑن مکھ مائی دا ڈٹھونے۔ انہاں نوں تنگ مائی دا ملن دیاں ہوندیاں۔ مگر بھاویں لاما توں سارا جوگ پیا رونے۔ انہاں نوں شمع پیڑ نہیں ہوندی۔ عین بلوچ، عین بلوچ، او موسیٰ آندا تے بھاویں کو چھریاں نال کونے۔ اے نہ وطن آئی تاٹ پچھا، اکھیں ویلے کہ چنگیاں رہیاں، جیہڑیاں دار اپنے مرشد گئیاں۔ اے گاٹ لنگار دا وانجا، عین رمانا دا، عین دو نے، آوے جان ہن اسی کوٹھا دکھاں دا گتی، اس نے کدا نہ گزار لئیے۔ تے دیوان سانوں دی توڑ کوئی نہیں دیندے۔ اے توڑا ماسٹر نہیں ہو کے کوت سار لئیے۔ خیالی بنائی اچھا او تصویر سجناں دی۔ اے توڑا سن روح دی چا مار لئیے۔ اے جنہاں اے کرنی سجناں، ایویں نہیں دار دی چھک تلوار لئیے۔ میں لام کیہڑی نوں جاواں، سجناں اڈے مال سونج، سونج اجاڑ لئیے۔ او مینوں جڑی کرنا او بتین وانگ یتیماں دی آئی تے اس گل کیہڑی دے بھار لئیے۔ تے کھاون آیاں ودیاں کوٹھ حویلیاں۔ ہے جیویں کسے دا اتھوں شاعرا بت تار لئیے۔ ہے ایندا وطن آئے تٹ پچھاں، ہے توں نہ رلیں دیساں تے ہن دے گام سپراں، اسی چاچا شمع کار وپار لئیے۔ امدا سوائی نہ لگ وکھیو، او شہر دے اُتے نی چھتیاں نہ جا پے۔ اج دے مردار عدلی میرے ڈھولنیاں نی تے نہیں دیندے ماپے۔ تے دکھے دریا نے مینوں لکھ دتا نے۔ ہن دے کے نا باٹ کھلوتے پاسے۔ اے موت میرے کدی پیا لگدا۔ ظفر دے روح لڑیا جاوی سجناں دے پاسے۔ اے شاہ موت سار کیا دا، کدے جاویں نال دیانیاں۔ بیلی تاں موڑ قدیم دی ہوندی آسے۔ وسدیاں سجناں، او سجناں دیاں ماس تار لاگ وسدیاں ہوندیاں نی تے اجڑ گئے مار گتندیاں گاٹے۔ تے ساڈے نال توڑ کے اوندی ہور دلائی وطنا اے۔ اسی ایڈے جوگ توں بیڑے تلاسے۔ شالا وسن پئیاں جھوکاں تیریاں، ہے کدی اسی تے وسدے آسے۔ جوگی ساتھ دا حساب او میں کرنی آں، ویکھ وے جوگیا، او پتری میری آئی تے نصیباں دے کول خلاصے۔ اے جیندا وطن آئی تٹ پچھاں، اینوں پچھاں، اے پچھاں، اے پچھاں، اے جے گراں دویا، اے نہ تاں اے مل سنا اُتے اب۔ اوئے بندیا، وچ کھنوئی دا سوہا نی لگدا سی، یار دا اُتے آئی چھت اٹھی آلے مائے چھکے۔ او بھائی وگیا جاندا وکھاوایا۔ رمانیا سپراں نوں در ویلو ٹریا وکھائی دس کے۔ جاندیاں دی لکھاں مینوں عہد کیتی وکھایا۔ ادا تھائے گوڑیاں دی آئی واگاں لگائے تھکے۔ آئے کھاواں ویری پہلا دیا دا کوڑا ڈاڈھا بنیا وطنا۔ کدی نوں آئی لتھا آئی ساڈا سائے چھتیے۔ اگا میں کھائل لاون نالوں تیرے۔ میں تلے کتل ماریا دی آئی لائسا چائے ٹھکے۔ رمانیا جمال ڈولا مالیے۔ امتا برنی ناول کئی سجے ہلائت دے۔ روس گیا رمانا آپ مناونا آیا۔ میں تے اگویں جو باغائی کجری دا لائچ کیا۔ میں تاں دمیا آیا نازلانے چاک دا ویکھنا آیا۔ اے دنیا رمان لگنا آئی ٹکے۔ اجیندا مال کسے آلے ہوتا وطنا۔ دیوانیاں اتے لکھ دے رات نیاری ہوئی کھڑی، آئے دوویں ہتھ نہ دتے آئے تینوں۔ بیڑیاں نا بیڑیاں سب کے جاؤ نی۔ او تاں کڈو آئے فقیر دا پائک نوں۔ بس دیوار مہیوال نوں میں چھکائی نہیں لتی۔ اس توں لگا چیر چا دتا پارٹی نوں مچھی کول کباب سوہنی دے لائے گی، خوشبو پئی آندی اے نائک نوں۔ آکھے بس کر او فقیرا۔ توں تاں بھج گیا یار دا لائق نوں۔ ڈھولے دلوں کیا کہوں اس بھراوا۔ اج وی لکائیں دا چنگی آئی کٹ جائے نوں۔ شالا نوا دے جوڑیاں ہائے اج وین۔ جے سر دا کیتا نے آئے کاٹھ نوں۔ اج دا مال کسے دا ہوتا وطن آئے۔ اک واری آوی کھیل۔ اج میں لوڑ پیا جلدا ای۔ فوج لو عید پیا دیا لکا، او روتن دے اُتے اٹے آئے۔ جے مکھ وکھو کہ واگ گیو۔ کول ساڈے کول کتوں۔ گلاں دکھ سکھ دیاں بوا کریندیاں۔ ماڑ وی آ کدے لگی آئی وتو۔ ارے دا مالی رال کھاوندا ای۔ توں وی آ ماسٹر وریام رمانے دے آئے پیر چن پو۔ انہاں نوں آکھیں جیندیاں نوں وی چھڈن دے۔ بھاویں وی آئے پچھلیاں نال سنگے آئے بکو۔ اج دا مال کسے دا ہوتا وطن آئے۔ سکدی آئے متھا لگی، او لگی، لگی نہ جیڈا، او لو آئی، اپنی والو دا پنڈ جٹو۔ ساڈے واسطے سارے پرانے ہو، ساڈے واسطے کوئی نہیں، سارے پرانے، ساڈے دشمن ساڈا کوئی نہیں۔ اوئے بندے، اگلی رات نوں سوہن لگدی آ، سیال دا اتے بوہا دا جیٹھ دا۔ اٹھی آ تے مینوں چا بجن لگیاں۔ اک مرایا نوں صدیاں دیاں جیٹھ دا۔ سجناں دی یاریاں نوں مظہر سلام دیویں۔ میں اتھے دیہاڑا چاڑھا دیکھدا۔ میں ملنگڑی آئی وڈیاں لکاں۔ آئی زباناں کیتی وڈیاں بھگوے ویس دا۔ ودیاں نٹی جیویں۔ اگیا مبار دیاں گوائی دیاں پردیس دا۔ اگیا مائی تھو پائی گئی اے۔ آیا بیالیاں بہن دیس دا۔ اک واری سکری دا متھے لگیا۔ جوڑا جاونا بیٹا، امے، عیاش دا ہوئے بندے سوہنے بودی ہلدی۔ اج اک ولکا رکیاں۔ تینوں گال کیڑی نی ماڑی ودی اے دل دی۔ میں قاصد گلاں انہاں گائے دی اک گلی ولدی۔ ارمان اک گال دا اے۔ ایہہ گال کاسے دی کائی نی رلدی۔ جدان دی اکھیں نال نہ ویکھاں، مینوں جا میرا کی جان دی جلدی۔ سجن مینوں چھڈ گیا نماز دیا۔ ہن جوانی جاندی گیا ڈھلدی۔ سلام سمت نوں آندا اے بلوچ ریاض۔ ماوا دا چھجوا گڈی جی نام دی گیا چلدی۔ ودیاں نٹی لگا پچھاں سوچاں چ زندگی ودی اے گلدی۔ وے منا سوہنے چھتیاں لگے۔ پتہ نہ لگدا اے۔ ایہہ گل کیہڑی توں جان گئے۔ مینوں معلوم ہوندا اے۔ ایہہ اچی سنگت اچ رل گئے۔ آن وی اک غریبی دا۔ ایہہ کھلی باں چھڈ کے مان گئے۔ ایہہ اک سجن چھڈ گئے۔ دیاں جوانی دا شان ڈال گئے۔ متھے لگا اے۔ دیاں دے فیصلے او ٹال گئے۔ حسین دیاں ماواں مناں توں اوندی وی واس کن کٹون گے۔ جنہاں نوں سکن اکھیں نیراں دی توں پردیسی اڈو اڈو ادو چٹڑے تے جون گا۔ چاچا شمیا، ثالثی اپنے اندر ہوندی اے، میں ثالثی اچ کوئی نوں شام لا داں، کیونکہ میرا آواز اک کنکرا پمدا رہیا۔ میں آپ آہندا پیاں کہ میں ثالثی اچ کوئی نہیں، اس توں ہٹ کے ہکو ڈولا، تے جے سمجھ چھڈیو ہوئی تے میں چھٹی۔ میں فیصلہ کراون دی لوڑ ہی کائی نوں دی، مینوں پتہ نہیں، میں گراس جتی رکھی ہے ساری رات۔ اونج بھاویں مدری لڑیا وتے۔ وے بہت ونوٹ آوے تیریاں کالیاں کائیاں ہنیاں۔ اسوں لکھاں بھنی آس ساڈی، سجن شودے ٹرے گھات جدائیاں نی۔ کتے چڑھی اے کرماں دی ماری، گال چاچا دکھاں چ گھتیاں ای پھائیاں نی۔ مگیرو میں مگیرو نہ سجناں دے بھجدے راہ گیوں۔ او ہنجواں گے تاکاں پرائیاں نی۔ پوہ دے وچ چاچا شمیا سانوں سجن او نہ لبھے۔ او رو رو کے نیناں جھڑیاں ای لائیاں نی۔ ماں پئی اے مانگ سجناں دی۔ او نہ جالا ماسٹر جنگل دے وچ بنائیاں نی۔ پھگین چاچو سوڈے نہ سجناں نوں لگیا منہ۔ میل ضرور پوسن وے پرے اللہ دی، دتیاں دل کملے نوں ڈائیاں نی۔ چیتور چیخاں مرو میرے، بھاویں ہن پرتی ودی ایسے روت ماردی۔ او ولی نہ پھر پھلاں تے آئی نی۔ اے وساکھ نہ وسرین ساتھوں، بھائی ماں دی آئی، جیہڑیاں گھڑیاں او نہ سجن نال نبھائیاں نی۔ جیٹھ نہ مال زیبو پردیس لیانی، گھڑیاں اساں دکھاں دی آئی وے بابا وچ ٹپائیاں نی۔ ہاڑ گھتے میں آڑ لائے کھناں نوں، او نہ واگاں دوارا نہ پھیرا بوائیاں نی۔ ساویاں رمانیا کھا گئے مینوں سیک سجناں، سجناں دی میں لکھاں سبھی گجو بن دیاں نہ بائے جھٹائیاں نی۔ اے بدرو وی ستر آیا گے بھاگ ساڈے۔ اللہ دیاں معلم مزار اللہ نوں ہوئیاں۔ اے دکھاں دا کتھے جا مکائیاں نی۔ حال وے واگو گے شمیا واگ سا۔ اوڑے کئی نہ دیساں توں جاونا ہوئی، اگے کیتی گئی اللہ دا خدائی نی۔ اے کٹے دا توں پال وی نو گدا وی سچیا سائیاں۔ اگے کیتی اجڑیاں تھاراں توں موڑ وسائیاں نی۔ اگے چاچو بھیڑیا کلے دام نوں حسین۔ مقام حسین۔ او جیہڑیاں لکھاں وی او دنیا تے کیتیاں نیک کمائیاں نی۔ اے جیندا وطناں تے سپراواں ہنڈیاں، او راہی تیریاں اللہ دیاں دریائیاں نی۔ جیہیاں گلاں یاد آئیاں۔ شغل میلہ دنیا تے مالک بنایا اے۔ ساڈے وچ نہیں شعور وی شغل میلے نوں استعمال کس طرح کرنا یا کی کر رہے ہاں۔ چلو، ہر کسے دی اپنی اپنی سوچ سمجھ وی ہے۔ اسی تاں فقیر ہاں۔ ہن ویکھی۔ اے سجنا، سجنا، سجنا میرے کولوں آئی چا مندری منگیو، یا لکھاں چا مندری منگیو۔ اوئے تے اجن تائیں میں مندری ہتھیں پائی وی نہیں آ۔ کال تے میں تے جیر تائیں بیٹھے رہیا کول سجنا دے۔ ہن تے میرے نال کسے مار گل لائی وی نہیں آ۔ میں تاں کیا قدیر، میں تاں ایہہ قاصد کوڑ مریندا ہوسی آ۔ سجنا تے مڑ کائے دن دلوں گل بھلائی وی نہیں آ۔ میں تے ہن لام کیڑی نوں جاواں، ہٹ نوں انہاں سجنا توں پچھاں، دل سودائی وی نہیں، اے نہیں رائن، اے دے غریبی دے غم، اس بھرا تے آئی تے وئی دجرا رو تے رانی بادشاہی وی نہیں آ۔ نال ہن تے مندری سجنا نوں چا دیویے۔ نال آئی تے پیرے دردی اڈاندے نال لڑائی وی نہیں آ۔ ادین وطنا تے اک ویری ہٹی پچھاں۔ مینوں تے مدتاں عمریاں ودھیاں ویچ وچھوڑے دے۔ اے دین سجنا نوں کائی ساڈے نال۔ چاچا شما، اے تے گل اینوں گل مکائی وی نہیں۔ اے سجنا میرے آل تے موڑ سنے گلیاں مندری سانوں رمائن چلا کے دے دیوی آئی تے اے مندری میرے ہتھوں اجے تے لاہندی وی نہیں آ۔ مینوں تے نہ لبھڑو سنارے نی آ۔ نال آئے مینوں لبھدا تے او سگوا چاندی وی نہیں آ۔ سجنا تے مینوں شاہ دام نے گھتی اے۔ اے جیڑوں ستی دی آکھاں، اینوں لاہندی وی نہیں۔ اے مندری مزار پر سجنا نوں دیویے، اے دتو آنی تے لڑائی تے انہاں دے نال ٹھاندی وی نہیں آ۔ میں تے آئے کال انہاں نوں ویہندی رہی آں منہ۔ کال تے بیٹھے رہن کول، انہاں دے آئے تے اس ضد توں میں تے انہاں نوں بھاندی وی نہیں آ۔ ادین دا وطنا تے اک ویری ہٹی پچھاں۔ اجی آئے دے طلاق ملا دے ہوندے نا۔ لکھینوں مویاں دی کوئی باندا مالا اینوں سراں دی وی نہیں۔ اے مندا سو دی مڈھ کناں دے مہک گئی اے۔ سجنا تیریاں وی کھنڈاں لڈن دا نال آئی تے تائیں روح نوں لگدی چھیک پئی اے۔ جیہڑی تے سجنا مینوں اے چا ماریا سانگا، یار دی طرح گلاں دے وچ گئی اے۔ تے او شے دا مدار بھوگنا گھتی اے۔ اے جیہڑی اتھوں صدیاں سجناں نوں دے گئی اے۔ تے گل اے مندری زری نایا، میری جان انہاں سجناں دے پچھے وک گئی اے۔ اے انہاں کنڈ کلون کھجنیاں، این لکاں، اے لکاں گھرے ماٹیاں گراجناں دی مٹ گئی اے۔ اے ایندا وطن آئے تے شاہ ہٹی پچھاں، ہٹی پچھاں، اے پچھاں، ساڈی گال کے اڑی توں پائی پھینک گئی اے۔ مزارو، وریام رمانا تے اس توں بعد ظفر ماہوں، اے دوویں پنج ڈھولے سانوں ٹپے نال سنانا، اس توں بعد فیصلہ کرساں۔ ایدے آ جا۔ پچھے ہٹ کے بھائی باہر جاؤ، تہاڈی مہربانی یار۔ آ سانوں سن لین تے مڑ جی، ایتھے کھلو کے باہر لو، ایتھے پچھے ہٹ کے۔ پتر تیری مہربانی یار۔ چل باہر پت چل۔ ظفر، اے اک ساڈا شغل ہے۔ ہیں؟ حضرت پیر دا شغل گزر گیا، رونق انہاں دی بن گئی۔ ہن ساڈی رونق تسی چا بناؤ تے مڑ میں تاں فیصلہ تہانوں سنیساں۔ آؤ میری گل تاں سن لو، ہک ایندے کول سن لو تے ہک میرے کول سن، رسا باہر۔ یا مائیک لے آواں؟ اے بھائیا، لکھ بندے ڈاڈھے، تسی آپ ہٹایو۔ ہیلو۔ اوئے وے فاضل میری میری زبان دا پر لوکی ساڑ کریندے۔ ویکھ وے جو آئے گیا پتری میری تے پتہ نہیں سجن میرے کتھے جا لیندے۔ مویاں نال مزری کوئی نہیں مردا، وے لوک سجناں دا مار کپیندے۔ چنگے سجن لکھاں وی اکھیں دیاں پٹیاں ہوندیاں نوں، کدی لما چا دھیان مریندے۔ ارمان اکے گل دا چاچا شمیا، پتہ کوئی نہیں لگا ہوئی ایتھوں بجوک لویندے۔ ساڈی انہاں ہک نہ منی آیا، او بھاویں لکھ رہ گئے نیا، او سارے لوک ٹکیندے۔ گلاں میں مان دیاں لکھاں پچھاں، جے مزری آج سجنوں ایتھے آنا جمیندے۔ مندا مینوں شاہو زری اس دیس دا کوئی نہیں ملیا، جیہڑا مینوں آکھیا سجن ساڈے، او پتہ نہیں کیویں اوہدے پکلے ڈانگا گزریندے۔ اے سجن لکھاں او وی چھڈ گئے، اے شان اجی اڑ پانی سندو تو کبھی رات وٹیندے۔ ایڈی تے گل زری نایا، مینوں پتہ نہیں لگا ساڈے وچوں نہ کیہڑے وچھڑ ڈٹھی ہو۔ او ہن سانوں کیوں وطن مچھی وانگ تلیندے۔ اے لگدا تینوں سمجھا، اوہ مزریاں چ بوئے وکھی منجیاں اتھے آن ڈکیندے۔ رہندا وطن اے جٹ پچھاں، متاں سجن ساڈے، او لکھاں تیری ہوون کائی گالاں منیندے، وے مندے سوہنے کنی والا جھکیے نی۔ اے ونگاں پجھدا دیاں توں ہی چڑھائیاں، حال نی قادر کدی دا نین رکھ لوں چکیے نی۔ جیہڑے آپ مہاڑے ٹرے ہلکائی تے او مڑ گھر گھر کدی نہ ڈھکیے نی۔ مویاں نال کوئی نہیں مردا، میں مزری اتھوں شریک مریندا رہندا تکیے نی۔ تے مارو اے شودے جاندے حال وے ساجناں دا توڑو دا کھٹیے نی۔ ارمان کے گال دا، او زندہ پکیاں کر گئے، اے منجی میں چا ملی اے، لگدا چنگا کولوں پھٹیے نی۔ تے مویاں نال کدوں نہ، اے نال کوئی پیا مردا او یا اے تو شریک مریندا تکیے نی۔ جیندا لکھاں مان کسے تے، اے ودیاں کی ہٹیاں۔ مزریو آئی ہوندا کی لدان چا لٹیے نی۔ اج دے شغل دے نا فرسٹ انعام مہر وریام رمانے دا ہے، سیکنڈ انعام مہر ظفر ماہوں دا ہے جی۔ زوردار تاڑی۔ آ وی ناپ لو۔ ہیلو۔ اوئے لکھے مجی ہو یانو نکے چانجیا، ہے مجی پونگ پانی لوندیا، ہے جیہڑیاں پال دے پال دی لوڑیاں دیا، ہے مجی کیڈیاں سوہنیاں لگدیاں، ہے جدوں تے کنڈل مار کے باندیا، ہے دھوپ دیاں کالیاں، ہے پالا منی بلوچ نیوز آندیا، ہے جتھے گتے نے چا، این الک جوار کی دیوا، اے رائی سائیں دا مان دا اتھ کدوں نہ پیا لاندیا، ہے دو دناں دا، ہے ماکھی توں مٹھا، اج وے نشے چ پیتیاں نوں بھانگیا، ہے سلا جگرے مچھی دے، جیہڑیاں قدیراں، اے پوتر کو آئے گل کدو دا، اے پیوندیاں نے تے شاہ اتے پائے بھاڑے دے جاندیاں، اور اوہ گلاں، اے نیت سنیڑے، اک واری ویچا، گلیاں آنسو لاگ ملیاں بھائی، اڑیا اے توڑا اے قبراں آندیاں سادیاں۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔